آہ دیکھو، ایلوویرا ایدھر وی لگی ہوئی، ایدھر وی لگی، کنی خوبصورت آ۔ گھر دے وچ کمر درد ہووے نا، تے اوہدے واسطے وی استعمال ہوندی آ، تے ویسے کوئی زخم ہووے تے اوہدے واسطے وی آپاں استعمال کریے تے اچھی ہوندی آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ تے بالن جیہڑا ایتھے جلدی دھپ نئیں لگدی، اس لئی میں کہیا چلو ایتھے دھپ پہلے آ جاندی، اس واسطے تھوڑا جیہا بالن اودھر رکھ دیں، نئیں تاں خشک ہو جاؤگا، فیر جلان دے کم آؤ۔ دیکھو، ہن میرا جھاڑو جیہڑا سی اوہ وی ٹٹ گیا وا تے بہت چھوٹا وی ہیگا۔ فیر جے میں نیچے جھک کے کردی آں نا کم، فیر میری کمر چ درد ہوندی اے۔ ہن کوئی دیکھدے آں کہ کوئی اگر جھاڑو والا آیا نا، تے فیر اوہدے کول جھاڑو لوں گی بڑا، فیر آسانی ہونی چاہیدی۔ باہر کچرا بہت ہویا سی، میں کہیا پہلے باہروں صفائی کر لینی، فیر کروں گی۔ ایہہ جھاڑو پھر گیا، کمر چ میری بڑی درد ہون لگ گئی۔ اگے تاں میں وڈا جھاڑو لے کے فیر ای صفائی کرنی۔ کدی کدی نا بھانڈے والے صابن نال وی ہتھ دھو لینے چاہیدے آ۔ جیویں بھانڈے چمک جاندے، اوویں ہتھ چمکن گے۔ میں نا سواہ پہلے چک لینی آں، تاکہ جدوں میں بالن لایا تے فیر میں جدوں پھوک ماری نا پھونکنی نال، فیر ساری سواہ اڈ کے میرے منہ تے پے جانی تے روٹی جیہڑی پکانی اوہدے تے وی پے جانی۔ اس توں پہلے میں جلدی جلدی سواہ کر لینی۔ لے میڈم، ایہہ چھوٹی چھوٹی کر دتیاں۔ ہن اگ بال لا چھیتی تے باقی اس توں بعد وڈی لا لئیں، ہیں۔ ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو کیسی گل آ، گھر بیٹھے بٹھائے اک نواں گھر مل گیا۔ تسیں ساڈی یوٹیوب فیملی ہو تے تسیں فیصلہ کرنا کہ سانوں نویں گھر چ جانا چاہیدا کہ نئیں، یا فیر سانوں ایس گھر چ رہنا چاہیدا جتھے اسیں رہ رہے آں۔ آہ تہانوں دیوار نظر آ رہی ہونی اے، پہلے نئیں سیگی۔ جیہڑا ایدھرلی سائیڈ تے گھر آ تے آہ والا گھر اکٹھا سیگا پہلے، فیر مالکاں نے الگ دیوار کر کے تے ایدھرلا حصہ الگ کرتا، ایدھرلا الگ کر دتا۔ تے ہن نا جیہڑے پہلے مکان چ رہ رہے آ لوک، اوہناں نے کنا نواں مکان بنا لیا سی، اس واسطے اوہناں نے چینج کر لینا وا تے اوہناں نے اپنے مکان چلے جانا، فیر خالی ہو جانا۔ تے مالکاں نے کہیا کہ ایس گھر نالوں نا آہ اچھا گھر بنیا ہویا، اگر تسیں چینج کرنا تاں کر لو۔ اسیں کہیا کہ اسیں پہلے نا اپنے بھین بھرا نال مشورہ کر لئیے، فیر جداں ای ساڈے بھین بھرا سانوں دسن گے، فیر اسیں چینج کراں گے۔ آؤ تہانوں نواں گھر دکھانے آں۔ لو جی، ایہہ نواں گھر آ۔ آہ جی چورس صحن وا تے نال وچ پودے وی لگے ہوئے آ۔ آہ دیکھو، نیمبو دا درخت وی ہیگا وا تے اجے چھوٹا وا، جے بڑا ہوئے گا نا تے فیر لگن گے۔ تے آہ پتا نئیں کیہڑی چیز اے پودا۔ تے ایہہ اک چھوٹا کمرہ وا، ایہدا تہانوں وزٹ کراؤندی۔ چھوٹا جیہا کمرہ وا، ایہدے وچ صرف اک چارپائی، تھوڑا جیہا سامان آ جاندا وا تے نال ای وچ کچن دا سامان، یعنی کہ کھان پین دا سامان ایہدے وچ ای۔ آہ واش روم آ نال کمرے دے تے آہ کھلا وا، ایہدے کپڑے وغیرہ تے برتن برتن دھو سکدے آں۔ تے نالے موٹر ہے نئیں گی تے پانی اگر ختم ہو جائے فیر سر وڑ کے بندہ بیٹھا رہندا۔ ایتھے نہری پانی توں علاوہ نا ہور کوئی انتظام نئیں ہیگا۔ نہری پانی آندا وا تے اوہ ٹینکی یعنی کہ دو، اک چھوٹی آ تے اک اپر پئی چھت تے، اوہ بھر کے تے رکھ لیندی آ۔ فیر اوہناں ای ایہناں نے گزارا کرنا ہوندا۔ اگلے دن فیر صبح فیر آندا پانی۔ کیاری دے نال ای ایہناں نے برتن رکھے آ مٹی دے وچ، کویاں واسطے، پرندیاں واسطے پانی واسطے رکھیا وا تے آہ برتن جیہڑا وا اوہناں نے روٹی روٹی پا کے رکھدے آ کہ چلو پرندے کھا لین گے، ثواب۔ آہ دیکھو، ایلوویرا ایدھر وی لگی ہوئی، ایدھر وی لگی، کنی خوبصورت آ۔ گھر دے وچ کمر درد ہووے نا تے اوہدے واسطے وی استعمال ہوندی آ تے ویسے کوئی زخم ہووے تے اوہدے واسطے وی آپاں استعمال کریے تے اچھی ہوندی آ۔ جیہڑا ایس گھر دا صحن آ نا، ٹٹا بھجا نئیں ہیگا۔ وزٹ کرا دتا وا تے دو کمرے صرف ایہدے وچ ہیگے آ تے برانڈا ہے نئیں گا، یعنی گرمیاں نوں تھوڑی بہت مشکل ہوندی آ، سردیاں واسطے صحیح اے۔ چلو جی، ہن اسیں چلدے آں اپنے گھر۔ دو کمرے دے برابر ای دیکھو برانڈا وا تے ایدھر وچ برانڈے دے اندر ای سائیڈ تے واش روم کھرا تے ایدھرلی سائیڈ کچن۔ جدوں بارش ہوندی اے نا، اودوں سانوں بہت مشکل ہوندی، کیونکہ چھت جیہڑا برانڈا پورا چوندا وا، سامان کافی پیا وا، اس واسطے مشکل ہوندی سانوں۔ دیکھو، ایس گھر دے وچ موٹر وی ہیگی آ تے ایہہ وی سہولت ہیگی آ، برانڈے دی وی سہولت ہیگی، اودھر نئیں ہیگی سانوں۔ تے دوسرا کمرے وی ایداں ای چوندے آ۔ تے ہن تسیں دسنا سانوں کہ سانوں مکان چینج کرنا چاہیدا کہ نہیں۔ ہن تسیں سانوں کمنٹ کر کے ضرور دسنا کہ ساڈے بھین بھراواں نے کہ سانوں مکان نویں گھر چ جانا چاہیدا یا نہیں، یا ایسے گھر دے وچ سانوں رہنا چاہیدا۔ لو جی، میرے بسترے وی اوداں ای پئے، میں ایہناں نوں تہہ لا کے رکھ لینی آں۔ ساڈا ویڈیو بناؤن دا مقصد ایہی سیگا کہ اسیں اپنی یوٹیوب فیملی دے کولوں اور مشورہ لئیے کہ سانوں دسو کمنٹ کر کے کہ سانوں نواں گھر چ جانا چاہیدا کہ نہیں، یا ایسے گھر چ رہنا چاہیدا۔ اک تے ساڈا پانی ختم ہویا وا، اوہ پانی لے کے آنے، نالے ہتھ چ وی پانی لا کے آنے۔ کین دیکھو کنی گندی ہوئی اے، میں کہیا چلو نالے دھو لینی ایتھے ای، نالے پانی ایتھے بھر لینے، جیہڑا ہتھ چ لانا نا ایتھوں بھر کے لے کے جانے آں، نالے دوسرا پانی فیر ضائع بہت اسیں کردے آں۔ ہتھ چ پانی لاؤن واسطے گھروں لے کے جانے آں تے پین واسطے اسیں باہروں بھر کے لیاؤنے۔ باہر نا فلٹر والا پانی ہوندا، ایس واسطے اسیں بھر کے اوتھوں پانی پین واسطے لے کے آنے آں تے گھروں جیہڑا صرف پودیاں واسطے لے کے جانے۔ دیکھو، اسیں آہ والا انار دا بوٹا لایا وا تے آہ ایلوویرا دا لایا وا۔ ہن اسیں ایہنوں پانی لاواں گے تے جدوں بڑا ہوؤگا نا، فیر ایہدا پھل کھاواں گے۔ صحیح کھڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ خیر، سوہنے ربا۔ آہ پانی تھوڑا پی لیندے نا، فیر پانی توں ہور لانے آں، کیونکہ اگر زیادہ سارا پانی پا دے تے فیر ایدھر اودھر کھلر جانا۔ ہاں جی۔ گئے سیگے، الحمدللہ ساڈا کم ہو گیا وا۔ تے اج دا ساڈا ایہی ولاگ سی۔ میرے بھین بھرا نوں پسند آیا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اللہ حافظ۔